اور چنگا میں نہیں کیتا۔ بخت دے وچ اکا بہوں مغرور ہو بیٹھاں۔ چنگی سنگت توں دھوونے ہتھ پئے گئے، کچ وانگ میں چور ہو بیٹھاں۔ اور عمار منا وی سگیا نوں، ڈاڈھا کیوں مجبور ہو بیٹھاں۔ میں اپنی میں دی اڑ پھس وچ بھائیوال توں دور ہو بیٹھاں۔ قصے، بالکل شعر ویکھنا استاد جی، کسے سجن غریب دے مجمعیاں دی بارات وچوں نکل نہ ونجیے۔ شعر ویکھنا مجمع بھائی، آ گٹھ جیہڑی بیٹھی ہے نا، مہربانی کرنی۔ کسے سجن غریب دے مجمعیاں دی بارات وچوں نکل نہ ونجیے۔ اکا انج نہ پھٹیے لگدیاں دے حالات وچوں نکل نہ ونجیے۔ اور عمار ایڈا سنگ دل نہ بنیے، جذبات وچوں نکل نہ ونجیے۔ چلو ٹھیک ہے، شہرت رب دیندا ہے، اوقات وچوں نکل نہ ونجیے۔ نہ چاہیدی ہے شہرت، قسم چوا لے، نہ اس جائیداد دی لوڑ ہے۔ میتھے رب دی خاص عطا ہووے، مینوں اس امداد دی لوڑ ہے۔ نہ چاہیدی ہے شہرت، قسم چوا لے، نہ اس جائیداد دی لوڑ ہے۔ میتھے رب دی خاص عطا ہووے، مینوں اس امداد دی لوڑ ہے۔ معیار توں ڈھے کے لکھ سکداں، عمار میں ڈھے کے لکھ سکداں، پر سوچ سواد دی لوڑ ہے۔ نہ لوڑ ہے گھٹیا شعراں دی، نہ گھٹیا داد دی لوڑ ہے۔ نہ لوڑ اے گھٹیا شعراں دی، نہ گھٹیا داد دی لوڑ اے۔ بندے جدن لڑائی دا منظر ویکھن، نہیں سلسلہ رکدا ہٹھاں دا۔ یار کیہڑا جگرا ہک نوں مارن جاؤ، او ٹولا نال رلا کے باٹھاں دا۔ اور اکو نسلی یار وسیب وچ رکھ، فائدہ نوں عمار چگاٹھاں دا۔ بندے نسلی کتا وی نسلی رکھدن، ڈگ پالنے کم نوں راٹھاں دا۔ بہت شکریہ جی۔ تہانوں نویں ہن ڈبہ پیک دوہڑے شروع ہو گئے نیں۔ تہانوں مان اے وقت دے جھولیاں دا، اساں وقت بدلدے ویکھن۔ اساں ویکھن قد شاہ زوراں دے، دینہہ چڑھے ہوئے ڈھلدے ویکھن۔ اور عمار میں دھوں دے ٹبیاں تے بڑے بھانبھڑ بلدے ویکھن۔ جنہاں حق مارن حقداراں دے، او خیر تے پلدے ویکھن۔ بندے، پڑھدا مرشد، نہ چاہی، بندے مفت اچ میں حیران ہوندا، ساڈا گڈیا چاون لگ پئے۔ استاد جی، بندے مفت اچ میں حیران ہوندا، ساڈا گڈیا چاون لگ پئے۔ یار جیہڑے ریت دا کوٹھا ڈھا نہیں سکدے، ساڈی کوٹھیاں ڈھاون لگ پئے۔ اور کاں کھب دا کدی وی نہیں بنیا، پر لوگ بناون لگ پئے۔ کمی ساڈے سانوں منہ دے کے ڈیرے دار سداون لگ پئے۔ اوقات مطابق دعوے کر، گل تیری کوئی باریک وی نہیں۔ اوقات مطابق دعوے کر، گل تیری کوئی باریک وی نہیں۔ یار تیرے سامنے بہہ کے گل کرساں، نالے بولساں میں آ ٹھیک وی نہیں۔ اوقات مطابق دعوے کر، گل تیری کوئی باریک وی نہیں۔ تیرے سامنے بہہ کے گل کرساں، نالے بولساں میں آ ٹھیک وی نہیں۔ اور جیہڑے چوچے یار لتاڑ کے آیا ایں، انہاں بندیاں دی تصدیق وی نہیں۔ جتھے میں ٹنگساں تیری اس جا توں کسے بشر تاں سننی چیک وی نہیں۔ سانوں جتن دا شوق تاں کوئی نہیں، پر ساڈے نال توں بھڑ کے ہرسیں۔ جداں ہتھ لگے ساڈے ویکھ لویں، گلاں انج دیاں مڑ نہ کرسیں۔ اور تیرے نال سلام وی کہیں نہیں لینا، توں پل پل ویکھیں مرسیں۔ تیرا ایہو جیہا بندوبست کریساں، دوجی واری جمن توں ڈرسیں۔ بہت شکریہ۔ تیرے حکم تے ہر اک کم کیتا، تیری لوڑ تے سر لا چھوڑن۔ سنگتاں دے مگر حیاتی ساری، اساں گھر دے گھر لا چھوڑن۔ اور تساں جاں منگی، اساں جاں دتی، عمار میں زر لا چھوڑن۔ حیران آں فطرت تہاڈی توں، تساں مجھ نوں پر لا چھوڑن۔ حیران آں فطرت۔ میرا یار، زمین توں چن دسدا اے، ہتھ چا کے لاونا اوکھا اے۔ میرا یار، زمین توں چن دسدا اے، ہتھ چا کے لاونا اوکھا اے۔ بالاں دے نال مقابلے لا توں، ساڈا بول پچاونا اوکھا اے۔ اور گدڑاں دے منہ وچوں کھوہ کے کھادی، جھوٹا شیر دا کھاونا اوکھا اے۔ جیہڑی جا تے ہے پرواز میری، اس جا تے آونا۔